السلام علیکم ویرو۔ چونیاں دا مجرم پھڑیا گیا جی۔ پنجاب پولیس اس واسطے مبارکباد دی مستحق ہے۔ جنہاں جنہاں لوکاں اس تحقیقاتی کمیٹی چ کم کیتا، جنہاں آفیسرز نے، جنہاں اہلکاراں کم کیتا، اوہ بہت مبارکباد دے مستحق نیں۔ انہاں بڑا، جیہڑا تحقیقات نیں، اوہ بڑے روایتی اور ماڈرن طریقے نال کیتیاں۔ انہاں نوں دیکھ کے مطلب بہت اک خوشی وی ہوئی کہ پاکستان پولیس چ، پنجاب پولیس چ اینے قابل افسر وی موجود نیں کہ جیہڑے انہاں لائنز دے اتے تحقیقات کر سکدے نیں۔ مثال دے طور تے انہاں نادرا the data base collect کیتا، اوتھوں چونیاں the total آبادی دیکھی، 60,000۔ فیر اوہدے وچوں انہاں 25 توں 35 سال دے درمیان جیہڑے افراد سی، انہاں the list بنائی۔ اس توں بعد انہاں اوہ 60,000 آبادی وچوں گھر کڈھے، اوہ جیہڑے کہ 4000 گھر بندے سن۔ فیر اوہنوں چھانٹی کردیاں کردیاں انہاں سٹیٹسٹکس لے کے، ایہہ جیہڑے 25 توں 35 سال دے درمیان یا 18 توں 35 سال دے درمیان منڈے سن، انہاں دی تعداد کڈھی۔ فیر انہاں دا پولیس ریکارڈ چیک کیتا۔ اس پولیس ریکارڈ دے وچوں انہاں کوئی 3500 بندہ جیہڑا اوہ پن پوائنٹ کیتا کہ جنہاں دیاں درخواستاں اس نوعیت دے جرائم چ آ چکیاں نیں جنہاں دے خلاف۔ انہاں دے وچوں وی انہاں تقریباً 1700، 1500 توں 1700 لوکاں دے DNA کیتے اور ایہہ مجرم جیہڑا ہے 1400 یا 1500ویں نمبر تے سی جیہدا DNA match ہویا۔ اس توں علاوہ اک ہور چیز جیہڑا روایتی طریقہ قصور چ استعمال نہیں سی ہو سکیا، فٹ پرنٹ دا، جتے، شو پرنٹ دا، اوہ وی ایہدے چ استعمال کیتا گیا۔ اوتھوں کرائم سین توں فٹ پرنٹ لیا انہاں، اوہ وی اپنے ریکارڈ چ رکھیا کہ مزید کنفرم ہو سکے۔ جدوں DNA match ہویا تے فیر اتفاقاً جدوں اوہنوں اریسٹ کیتا مجرم نوں، تے اوہنے جتی وی اوہی پائی سی جیہدا پرنٹ اوتھوں کرائم سین توں ملیا سی۔ تے ایہہ ساریاں چیزاں دیکھ کے تاں بہت دل خوش ہوندا ہے کہ بڑی ہی زبردست تحقیقات ہوئیاں نیں، بڑیاں ماڈرن تحقیقات ہوئیاں نیں اور ایہدے چ کوئی شک نہیں کہ قابل افسران موجود سن جنہاں ایہہ تحقیقات کیتیاں نیں۔ لیکن نال ہی ایہہ دکھ وی ہوندا ہے کہ ایہہ تحقیقات اگر 2.5 مہینے پہلے شروع ہوندیاں اور ایہہ جیہڑے ایٹ لیسٹ سٹینڈرڈ پروسیجرز جیہڑے، جیویں فٹ پرنٹ ہے یا دوجیاں چیزاں نیں، ایہہ سارا کم پہلے وی ہو سکدا سی۔ تے ایہہ تعریف دے نال پولیس دی، جنہاں ایہہ مجرم تک پہنچی ہے جیہڑی پولیس سلیکٹیو قسم دی، ایہدے نال اس چیز نوں نظرانداز نہیں کیتا جا سکدا کہ پولیس دی غفلت، پولیس دی لاپرواہی دی اور کرمنل نیگلیجنس دی وجہ توں باقی تن بچے جیہڑے نیں اوہ قتل ہوئے پہلے بچے توں بعد۔ اگر پہلے بچے توں بعد اس نوعیت دیاں تحقیقات ہو جاندیاں، ایہہ کوئی خاص چیز نہیں جیہڑی کہ کسے بہت قابل ترین افسر نوں آ کے کرنی پوے۔ ایہہ سٹینڈرڈ پروسیجرز نیں، انہاں نوں میرے خیال چ ہر تھانے دے SHO نوں پتہ ہونا چاہیدا ہے۔ محرر توں لے کے اہلکاراں تک ایہہ سٹینڈرڈ پروسیجرز پتہ ہونے چاہیدے نیں کہ جدوں اس نوعیت دا کوئی کرائم ہوئے تے اوہدی تحقیقات کنج کرنیاں نیں۔ ایہہ 2.5 مہینے پہلے کیوں نہیں ہو سکیاں؟ جنہاں لوکاں دے خلاف ایکشن لیا گیا ہے، اوہ نوکری توں برخاست ہوئے نیں یا معطل ہوئے نیں؟ میرے خیال چ تاں ایہدے چ کوئی دوسری رائے ہی نہیں کہ اگر انج پھڑیا گیا ہے تے انہاں نوں برطرف ہونا چاہیدا۔ معطلی تاں ایہی ہوندی، تھوڑی دیر کتے کھڈے لائن لا کے تے فیر بحال ہو جاندے نیں۔ ایہہ ختم ہونا چاہیدا۔ تے ایہدے چ کوئی شک نہیں کہ پنجاب پولیس دے وچ کجھ لوک قابل ضرور نیں، لیکن اکثریت انج دی ہے۔ اور ایتھوں اک ہور وی چیز انٹرسٹنگ ثابت ہوندی ہے کہ نیت دا فرق ہے، قابلیت اور اہلیت the issue نہیں ہے پنجاب پولیس چ۔ ایہہ نہیں ہے کہ اوہدے چ قابل لوک موجود نہیں نیں، انہاں دی اہلیت نہیں ہے۔ ایتھوں ثابت ہوندا ہے کہ انہاں دی اہلیت تاں سی، نیت دا فرق ہے۔ اور نیت ایسی چیز ہے کہ جیہڑی جنا مرضی ذہین آدمی ہوئے، اگر اوہ بدنیت ہے تے اوہدا کوئی علاج نہیں، سوائے ایہدے کہ اوہنوں فیر صفایا کرتا جائے، اوہنوں کڈھ دتا جائے ایسے اداریاں چوں۔ اور پنجاب پولیس ساری اوور آل ہون والی ہے۔ اور میرا ایہہ فرم بلیف ہے کہ میں پہلے وی ایہہ کہندا رہیا کہ پنجاب پولیس دے وچ اکثریت، اگر سارے نہیں تے 90% پنجاب پولیس ریپلیس ہو جانی چاہیدی ہے، تے ایہہ بہت کما چکے نیں۔ اور ایج دے حساب نال کوئی ایسی پالیسی آنی چاہیدی کہ ہن ایہناں جنہاں دی کوئی 20 سال، 15 سال، 10 سال سروس ہو چکی ہے اور ایہہ پولیوٹڈ نظام چ اوہ رشوت ستانی تے وی لگ چکے نیں۔ تے اوہناں نوں بہتر ہے کہ اوہناں نوں کڈھ کے تے ایہہ تبدیلی آلے جیہڑے نیں، ایہہ یوتھ نوں موقع دین، اوس یوتھ نوں جیہڑی بے روزگار پئی ہے وچاری، جیہدے کول روزگار نہیں۔ ایہہ تاں بہت حلال دا حرام دا کما چکے نیں، تے کوئی نہیں، ایہناں دے بچیاں چوں ہی کوئی آ جائے گا۔ تے لیکن ایہہ لوک نہ ہون جیہڑے روایتی پولیس چ موجود نیں۔ تسی دیکھو نا کہ اک چار قتل جدوں تیکر نہ ہو جان اور اوتھے اک ایم پی اے دے وکھی نہ لوک پے جان، پٹرول پمپ ساڑن دی کوشش نہ کر دین، اودوں تیکر، اور جدوں تیکر میڈیا ہائپ کریئیٹ نہ ہو جائے، جدوں تیکر اوتھے سراج الحق توں لے کے قمر زمان کائرہ اور ساریاں جماعتاں دی جیہڑی مرکزی قیادت ہے، اوس نکے جیہے شہر دا پھیرا نہ پا جائے اور میڈیا ہائپ نہ بن جائے، اودوں تیکر کوئی اوتھے ایکشن نہیں ہوندا۔ ایہدا مطلب ایہہ ہویا کہ ہر واری تے میڈیا ہائپ نہیں کریئیٹ ہو سکدی ہر ایشو they اتے۔ مطلب اک ادھے بچے دے قتل ہون تے تے میڈیا ہائپ نہیں کریئیٹ ہوئے گی نا۔ تے ایہدا مطلب ایہہ ہی ہوئے گا کہ فیر پولیس انج دا ہی ری ایکشن، ردعمل دے گی، جیہڑا کہ چونیاں چ اسی 2.5 مہینے پہلے ویکھیا۔ مطلب کوئی ردعمل نہیں ہوئے گا، کچھ نہیں ہوئے گا۔ ماں جائے گی تے اوہنوں کہن گے کہ داتا صاحب پتہ کر لے، ایدھی سینٹر پتہ کر لے، ہیں جی، اشتہار پلیوں چھپوا کے لے آ، تھانیاں چ لوا دے۔ ایہہ انج دیاں چیزاں، حرکتاں فیر وی ہون گیاں۔ تے لہٰذا بہتر ایہہ ہی ہے کہ اس پولیس نوں ساری نوں اوور ہال کیتا جائے۔ اور جیویں ساڈی موٹروے پولیس تربیت یافتہ ہے، اونج دی اک پولیس فورس بنے۔ ساڈے کول نہ پڑھی لکھی یوتھ دی کمی ہے اور نہ ہی ساڈے کول ہور اس طرح دے کوئی ٹیلنٹ دی کمی ہے کہ اسی ایہہ چیز نہ کر سکیے، بلکہ ساڈی وقت دی اہم ضرورت ہے کہ جیہڑی یوتھ بے روزگار پھر رہی ہے، اوہنوں روزگار ملے اور اوہ زیادہ جانفشانی نال کم کرے گی۔ اوہ سسٹم نال پولیوٹڈ نہیں ہوئی، اوہ کرپٹ نہیں ہوئی اس سسٹم چ رل کے۔ اوہ مدعیاں کولوں پیسے نہیں لیندی، اوہ مجرماں کولوں پیسے نہیں لیندے۔ اوہ یوتھ ہے، اوہناں نوں ٹرائی کیتا جائے، کیونکہ ایہناں دے نال تاں تہانوں میں اک لاہور دی گل دساں کہ ایتھے جیہڑی وارڈن سن، ایہناں شہباز شریف صاحب نے اک ہور بڑا اعلیٰ کم کیتا کہ اوہ وارڈنز نوں آندیاں نال، جیہڑے پرویز الٰہی نے رکھے سن، اوہناں نوں مکس کر دتا ٹریفک پولیس نال۔ ہن اوہدا نتیجہ ایہہ نکلیا کہ ہن وارڈن وی پیسے لین لگ پئے نیں۔ ٹھیک ہے، ٹریفک وارڈن وی پیسے لین لگ پئے نیں۔ تے مطلب جدوں تسی پرانا پولیوٹڈ سسٹم رلا دیو گے اک نویں چیز نال، تے اوہ وی پولیوٹ ہو جائے گا۔ اوہ تلاء چ اک مچھی گندی ہووے تے اوہ ساریاں نوں گندا کر دیندی۔ تے ایتھے تاں اکثریت گندی ہے، تے ایہہ کیویں صاف ہو سکدا ہے؟ تے اس واسطے ضروری ہے کہ ایہدا صفایا کیتا جائے۔ اچھا جی، دوسرا ہن اک ہور ایلیمنٹ جیہڑا میں تہاڈے نال شیئر کرنا چاہنا، اوہ ایہہ ہے کہ اس واقعے توں بعد میں اوتھے چونیاں ہی ساں جدوں ایہہ ساری کھپ پئی ہے، مطلب جدوں ہائپ کریئیٹ ہوئی، اودوں میں اتفاق نال چونیاں گیا تے اوتھے جس دن مظاہرہ ہویا ہے، اوسے دن ہی میں اوتھے پہنچیا سی۔ تے اس توں بعد میں وی ظاہر ہے بہت ڈپریس ہویا۔ میرا شہر ہے، میری نوعمری گزری ہے اوتھے، میرے بچپن گزریا اوتھے۔ پیدا تے میں لاہور چ ہویا، لیکن میں اپنا کافی عرصہ جیہڑا اوہ جیہڑا ہوش آلا ٹائم ہوندا، اوتھے گزاریا تے 6، 7 تک اوتھے رہیا۔ تے اوتھے میں سب توں پہلے میں سوچیا کہ یار کوئی کم کرنا چاہیدا ہے، سانوں ویہلے نہیں رہنا چاہیدا۔ میں محلے دی مسجد چ گیا تے میں اوتھے جیہڑے امام مسجد نیں، اوہ ینگ جیہے، کافی چھوٹی عمر دے، اوہناں نوں میں کہیا، "امام صاحب، تسی ایہہ جیہڑا جمعہ گزریا ہے احتجاج توں بعد، ایہدے دی تسی آیا کہ جیہڑے کلام اللہ دے وچ موجود ہے، لوط علیہ السلام دی قوم دا واقعہ، اوہ واقعہ پڑھ کے لوکاں نوں سنایا ہے؟" تے کہندے، "نہیں، وہ تو نہیں سنایا، لیکن ہم علمائے کرام تو بات کرتے رہتے ہیں اس پہ۔" میں کہیا، "جی، اک ریلیونس ہوندی ہے سوشل ایشوز they نال کہ تسی اک سوشل ایشو they اتے گل کرو اور اوہنوں اوس حوالے نال، مطلب جیویں ڈاکٹر ہے، ڈاکٹر نوں پتہ ہوندا ہے کہ فلاں جیہڑا سالٹ ہے، اوہ فلاں مرض واسطے استعمال ہوندا ہے، اوہدی دوائی، تے اوہ فیر اوتھوں کنسلٹ کردا ہے۔ تے تسی مذہبی سکالر ہو، مذہبی لوک ہو، تہانوں عام دنیاوی علوم دا تاں پتہ ہی کوئی ککھ نہیں ہوندا، تے تسی ایٹ لیسٹ کلام اللہ جیہڑا 24 گھنٹے پڑھ کے سناندے ہو اور نیانیاں نوں وی تلاوت کر کے سناندے ہو، تہانوں کم از کم اوہدا ترجمہ پتہ ہونا چاہیدا۔ تہانوں پتہ ہونا چاہیدا اے کہ کس موقع تے کی چیز جیہڑی اے اوہ کلام اللہ دے وچوں لے کے تسی جمعے دے خطبے چ بیان کرنی اے موقع دی مناسبت دے نال۔ تے اوہ جیہڑا ایہہ تسی دیکھو کہ ایہہ علماء کرام توں لے کے اک عام مولوی تیکر، اک امام مسجد تیکر، میں بہت شاید ہی کسے نوں دیکھیا ہویا، میں تاں نہیں دیکھیا، خیر تسی دیکھیا ہونا کہ کسے نے کسے سماجی علوم تے سوشل کرائمز دے اتے گل بات کیتی ہووے۔ اوہ نہیں کردے، اوہ ایہنوں اپنی ذمہ داری نہیں سمجھدے۔ دیکھو نا، ایہہ کنی افسوسناک گل اے۔ جرائم دو طرح دے ہوندے نیں۔ اک جرم سدھا سدھا جرم ہوندا اے، قابل گرفت جرم ہوندا اے۔ اوہ مطلب کسے نے کسے دا پیو قتل کیتا، اوہنے جواب چ جا کے اوہدا پیو قتل کرتا، ایہہ قابل گرفت جرم اے، ایہدی وی سزا ہوئی۔ لیکن ایہہ قابل نفرت جرم اوس طرح نہیں اے جیویں کہ اک 9 سال دے بچے نال جنسی زیادتی توں بعد اوہنوں قتل کر کے سٹ دینا، ٹھیک اے، اور اوہدیاں ہڈیاں جیہڑیاں نیں فیر اوہ جانور، گدڑ اوتھے ڈھایاں دے وچ، مٹی دے ٹیلیاں دے وچ بھجائی پھرن، ایہہ اک ہور چیز اے۔ ایہہ قابل نفرت جرم اے۔ تے ایہنوں قابل نفرت بنان واسطے جیہڑا سب توں وڈا، ریاست توں وی وڈا جیہڑا پلیٹ فارم اے، اوہ منبر اے، اوہ مسجد دا منبر اے۔ اوہ منبر دے اتے اوہ اینی اپرچیونٹی کسے این جی او کول نہیں اے۔ یقین کرو، اینی کھرباں روپیہ تسی لا دیو، تد وی اوہناں کول اینی کیپیسٹی نہیں بلڈ ہو سکدی جنی کیپیسٹی اس منبر آلیاں کول، امام مساجد کول موجود اے کہ اوہ معاشرتی جرائم دے اتے گفتگو کر سکن اور لوکاں دی تربیت کر سکن۔ سانوں پتہ نہیں کھرباں دے فنڈز چاہیدے ہون گے اس طرح دی چیز نوں نپٹن واسطے، لیکن اوہ اک ٹیڈی پیسہ خرچے بغیر ایہہ کم کر سکدے نیں، لیکن نہیں کر رہے۔ اوہ ہوندا اے کہ این جی اوز کردیاں نیں تے این جی اوز نوں گالاں پیندیاں نیں جی، مغرب زدہ نیں، ایہناں دے ایجنڈے نیں۔ او بھائی، اوہناں دے ایجنڈے نیں تے تہاڈا کی ایجنڈا اے؟ تہاڈے ایجنڈے چوں، تہاڈے دین چوں انسانیت کیوں مائنس ہوندی جا رہی اے؟ تسی اوہناں دی جگہ تسی کیوں نہیں کم کر سکدے اوہناں دی تھاں؟ اچھا، تیسری جیہڑی گل میں ہن کرنی چاہندا اوہ ایہہ ہے کہ اسی صدقہ خیرات بہت کرنے آں، سارے ہی کرنے آں تقریباً، اور اس توں علاوہ وی ساڈا جیہڑا صدقے خیرات دا تصور ہے، اوہ جمود دا شکار ہے۔ کلام اللہ دے وچ اجتہاد تک دی گنجائش چھڈی گئی ہے کہ اجتہاد وی کر سکدے ہو تسی، لیکن اسی جیہڑیاں چیزاں موجود نیں جنہاں تے اجتہاد دی وی لوڑ نہیں، اوہناں تے وی کم نہیں کر رہے۔ مطلب علماء کرام اوہناں تے وی کم نہیں کر رہے، مولوی حضرات اوہناں تے وی کم نہیں کر رہے۔ ہن اک صدقہ ہے کہ جی تسی کسے نوں، این جی او نوں 20-25 ہزار دے دتا یا اس توں اگے چلے تے کسے مسجد نوں پیسے دے دتے، کسے مدرسے نوں پیسے دے دتے۔ ایہدے نال فلاح نہیں ہو سکدی، ایہدے نال معاشرہ درست نہیں ہو سکدا، کیونکہ تہاڈے جیہڑے معاشرے چ جرائم نیں، اوہناں دی نوعیت انج دی نہیں کہ اوہ جسٹ تسی تن وقت دا کھانا مدرسے چ دے دیو تے اوہ ٹھیک ہو جان گے۔ نہیں، اوہ اس طرح ٹھیک نہیں ہو سکدے۔ یا تسی مجرم نوں، اک مجرم جیہڑا پھڑیا گیا ہے، اوہنوں سزا دے دیو گے، مطلب کوئی سزائے موت دے دیو گے، ٹنگ دیو گے۔ اوہ پہلے عمران نوں پھانسی دتی تسی، جیہڑا قصور واقعے دا مجرم سی، اوہدے توں بعد ایہہ واقعہ وی ہو گیا۔ اور اس طرح دے پتہ نہیں کنے واقعات نیں جیہڑے رپورٹ نہیں ہوئے اور جنہاں دا ہالے تک پتہ کوئی نہیں چلیا مجرماں دا۔ 700 بچہ اغوا ہویا، پتہ نہیں کنا زندہ ہے، کنا ماریا جا چکیا ہے۔ تے مطلب تسی ایہناں چیزاں نال، ایہہ اکثر ساڈے مذہبی لوک جیہڑے نیں، اوہناں دی سوچ محدود نظر آندی عمومی طور تے۔ اوہ کہندے نیں جی کہ بس سزا جیہڑی ہے نا، سزا نال معاشرہ درست ہو جائے گا۔ تسی پھانسی لا دیو گے۔ نہیں، پھانسی اگر لا کے معاشرہ درست ہوندا ہوندا تے ایہہ دوبارہ واقعہ چونیاں چ نہ ہوندا، ڈسٹرکٹ قصور دے وچ ہی چونیاں ہے۔ تیسرا چوتھا واقعہ ہو رہیا وڈا۔ تے ایہہ نرا سزا نہیں، تہانوں اپنے معاشرے دے وچوں چیزاں نوں پن پوائنٹ کرنا ہوئے گا، خامیاں نوں، برائیاں نوں، گناہواں نوں پن پوائنٹ کرنا ہوئے گا، اوہناں دے اتے پڑھے لکھے طریقے نال، جیہدے چ دنیاوی علوم موجود نیں، سوشل سائنسز نیں، اوہناں دے طریقے نال تسی ایہناں جرائم نال نمٹ سکدے ہو، تسی معاشرے نوں بہتر کر سکدے ہو۔ دیکھو، تسی سزا دے دتی، اوہ تے ہو گیا، لیکن تسی، اوہ میڈیکل چ کہندے نیں کہ پری ایمپشن جیہڑی ہے اوہ بہتر ہے علاج نالوں۔ تے تسی پری ایمپشن کرو، پری ایمپٹ کرو۔ تسی معاشرے دے وچوں دیکھو، ایہہ جیہڑی ہم جنس پرستی اے، لونڈے بازی اے، ایہنوں جرم سمجھیا ای نہیں جاندا ساڈے معاشرے چ۔ اوس طرح ایہنوں قابل نفرت جرم سمجھیا ای نہیں جاندا، ایہنوں اس طرح حقارت نال دیکھیا ای نہیں جاندا، انلیس کہ کوئی اس طرح دا 9 سال دا بچہ جنسی زیادتی دا شکار ہو جائے یا اس توں وی چھوٹا 5 سال دا بچہ جنسی۔ ایہہ ہن ایہہ منڈا جیہڑا اے، ایہہ جیہڑا مجرم اے، ایہنے 5 سال دے بچے نال جنسی زیادتی کیتی اور ایہنوں سزا ہوئی 5 سال دی اوہدے جواب چ، لیکن اوہ باپ جیہڑا اے، اوہ کیس پیروی نہیں کر سکیا، اوہدے کول پیسے نہیں سن، تے لہٰذا ایہہ اوتھوں فائنلی یک طرفہ کارروائی دے بعد بری ہو کے آ گیا۔ مطلب انج دیاں چیزاں ہوندیاں نیں۔ تے ایہدے واسطے سانوں لوکاں نوں، اسی جیہڑا ایدھر اودھر ایویں خیرات کرنے، سانوں کریئیٹو ہونا چاہیدا اے۔ خیرات اوہ جیہڑی انسانیت دے کم آئے، صدقہ اوہ جیہڑا انسانیت دے کم آئے۔ صدقہ کوئی، اسی کوئی ہندوآنہ دین دے پیروکار نہیں آں کہ اسی لکیر دی فقیری کرنی اے۔ اسی اوہ کم کرنا جیہڑا انسانیت دے کم آئے، جیہدے نال انسانیت دی فلاح ہوئے۔ چھت تے گوشت دے ٹکڑے سٹ دتے یا مدرسے نوں پیسے دے کے یا کسے نوں حج کرا دتا 3-4 لکھ دا۔ لیکن ایہہ جیہڑے تہاڈے گھر دے نال، تہاڈے اپنے بچیاں نال ہو سکدا اے، جیہڑا تہاڈے ہمسایاں دے بچیاں نال ہو سکدا اے، تہاڈے رشتے داراں دے بچیاں نال ہو سکدا اے، تسی اوہدے واسطے پریشان ای نہیں او۔ تسی سمجھدے او کہ اوہدے واسطے اسی اگر کوئی ایسا کوئی فنڈ جنریٹ کراں گے تے اوہ بڑا کوئی قصور ہو جائے گا۔ میں ذاتی طور تے میری اینی حیثیت نہیں اے، لیکن میں پیسے کچھ کر رہیا اپنے طور تے، اور میری کوشش اے کہ میں اوتھے اک سکولاں دے وچ اویئرنیس کیمپین چلاواں۔ لیکن میں جس کسے نال وی گل کیتی، کوئی ایسا اوتھوں بندہ سامنے نہیں آیا کوئی تعاون واسطے کہ جیہڑا کہے کہ یار میں وی ایہدے چ کنٹریبیوٹ کرنا، اسی اینا فنڈ بنا لینے، اینی اماؤنٹ بنا لینے، ایہدے وچ اسی اینے لیکچر جیہڑے نیں اوہ سرکاری سکولاں چ دیاں گے، چائلڈ اویئرنیس تے چائلڈ ابیوز دی اویئرنیس دے خلاف۔ اسی شہر دے وچ پول سائنز دے تھرو، آؤٹ ڈور ایڈورٹائزنگ دے تھرو اک کیمپین لانچ کراں گے، جیہدے چ مذہبی حوالیاں نال وی لوکاں نوں ثابت کراں گے کہ ایہہ جیہڑا اے، ایہہ اک قابل نفرت جرم اے اور ایسے لوکاں نوں قابل نفرت سمجھیا جاوے جیہڑے اس قوم لوط آلی بیماری چ مبتلا نیں۔ اسی ایہنوں قابل نفرت بناواں گے تے ایہہ گھٹ ہوئے گا۔ تسی معاشرے دے وچوں جرم اریڈیکیٹ نہیں کر سکدے، لیکن اوہنوں گھٹ کر سکدے او۔ گھٹ کنج کر سکدے او؟ جدوں تسی معاشرے دی اصلاح واسطے ایہہ چیزاں کرو گے، ایہہ معاشرے دی اصلاح واسطے اویئرنیس پروگرام۔ ہن غریباں نوں کی پتہ؟ غریب تے جاندا مولوی کول، مولوی اٹھویں پاس اے یا 10ویں پاس اے، اوہنے کدی نہ اوہنے سوشل سائنسز پڑھیاں نیں، نہ اوہدی تعلیم اے کہ اوہ ایہناں برائیاں دے اثرات دس سکے۔ اک جیہڑا بچہ ابیوز ہو جاندا اے بچپن چ، یقین کرو اوہدی زندگی ختم ہو جاندی اے۔ اوہدی شخصیت ساری عمر ڈیمیج رہندی، جنی دیر اوہ قبر چ نہیں ٹر جاندا، اوہدی شخصیت دا اک حصہ متاثر رہندا اے، ڈیمیج رہندا اے۔ مطلب تسی تے کہندے او نا کہ جی بچے نال جنسی زیادتی توں بعد قتل تے سزائے موت ہونی چاہیدی اے، اوہنوں چوک چ ٹنگنا چاہیدا۔ میں تے ایہہ کہنا، جیہنے بچے نال جنسی زیادتی کردا پھڑیا گیا اے اور بچہ حیات وی اے اگر، تد وی اوہدی سزائے موت ای ہونی چاہیدی، تد وی اوہدے واسطے تاحیات قید ورگی کوئی قانون سازی ہونی چاہیدی۔ ہن ایہہ اینا وڈا ایشو اے، ایہدے اتے اج تک قانون سازی نہیں ہو سکی۔ تے ایہہ تاں فٹے منہ پارلیمنٹیرینز دا وی اے، جیہڑے صوبائی اسمبلی چ بیٹھے نیں، جیہڑے قومی اسمبلی چ بیٹھے نیں۔ ایہہ جیہڑے بڑے وڈے وڈے قانون ساز بندے نیں، اعتزاز احسن ورگے، رضا ربانی ورگے، ایہناں اج تک ایہہ قانون سازی نہیں کروا سکے۔ نہ صوبائی اسمبلیاں چ ہوئی، نہ قومی اسمبلی چ کوئی اس طرح دی گل ہوئی کہ جیہڑی صوبائی اسمبلیاں تیکر آ جاندی۔ تے ایہناں چیزاں دی ضرورت سی، ایہہ فوری طور تے ہونی چاہیدی سی۔ ایہدے تے ڈیلے کاہدا ہو رہیا اے؟ وزیر اعلیٰ کہندے کہ جی اسی کراواں گے۔ کدوں کراویں گا بھائی؟ ایمرجنسی اے۔ پہلے تسی ڈیلے کر کے تن بچے مزید قتل کروا دتے نااہلی نال۔ شور پیا تے تسی اپنی سکن سیو کرن لئی اپنے قابل افسر بھیج کے تے مجرم پھڑیا۔ ہن ایہہ چیز سامنے آ چکی، قصور دا واقعہ ہویا، حسین خان والا واقعہ ہویا، تسی ہالے تک اسمبلی سیشن کیوں نہیں بلایا ایہدے تے؟ ایہہ ایشو جیہڑا اے، ایہہ یقین کرو میرے واسطے تے کشمیر ایشو توں وڈا ایشو اے۔ جس قوم دے بچے بچے مستقبل نیں ساڈا۔ جس قوم دے بچے محفوظ نہیں، اوہدا کی محفوظ اے؟ اوہدا کچھ وی نہیں محفوظ، اوہ ریاست وی محفوظ نہیں اے۔ اس طرح دی ڈیمیجڈ پرسنیلٹیز اگے جا کے کی کر سکدیاں نیں ملک تے قوم واسطے، جیہڑیاں ابیوز ہو گئیاں وچاریاں، جنہاں دی زندگی پوری اک جہنم بن گئی، نفسیات اوہناں the damage ہو گئی۔ تے ایہناں ساریاں چیزاں دے اتے کم کرن دی ضرورت اے۔ اور عام جنتا واسطے وی میرا ایہہ اے کہ میں ایہہ پروگرام کرنا چاہنا۔ میری صلاح اے کہ چونیاں دے وچ اک کم از کم لیول تے اک اویئرنیس کیمپین چلائی جائے، جیہدے وچ اسیں سکولاں چ جا کے کچھ پڑھے لکھے سوشل سائنٹسٹ، جیہڑے NGOs دے لوک نیں، جیہڑے ایہدے اتے جنہاں ریسرچ کیتی اے چائلڈ ابیوز دے اتے، جیہڑے جاندے نیں، جیہڑے ایہدے تے گفتگو زیادہ بہتر کر سکدے نیں میرے توں کہ کس طرح زندگی اک بچے the damage ہوندی اے اور کس طرح اک بچہ ابیوز کیتا جاندا اے اور اس دے بچاؤ دے طریقے کی ہو سکدے نیں، اوہ تہانوں دس سکدے نیں، اوہ سکولاں چ دس سکدے نیں۔ تے میرا ایہہ دل اے کہ سکولاں دے وچ اک اویئرنیس کیمپین کیتی جائے، جیہدے وچ پہلی سٹیج تے والدین نوں، پیرنٹس نوں بلایا جائے بچیاں دے، سرکاری سکولاں چ خاص طور تے، اور اس توں بعد سیکنڈ فیز چ بچیاں دے نال، بچیاں نوں اوہ تربیت دتی جائے۔ پہلے پیرنٹس نوں اعتماد چ لیا، فیر بچیاں نوں اعتماد چ لیا جائے۔ اور اس توں علاوہ پورے شہر دے وچ اک، جیویں ایتھے ہر دوسرے دن کوئی نہ کوئی کیمپین ہوندی اے جی، شجرکاری مہم، اوہدے تے کروڑاں روپے لگ جاندے نیں۔ پورے لاہور چ PHA ولوں اور دوسرے اداریاں ولوں "درخت لگائیں"، کروڑاں روپے دے اوہ فلیکس لائے جاندے نیں۔ تے اوہ زیادہ ایشو اہم اے کہ انسان دے بچے بن کے سوچو، ایہہ زیادہ اہم اے تے ایہدے تے زیادہ پیسے دی ضرورت اے۔ ایسے طرح تہاڈے پیسیاں دی عام خیرات جیہڑی تسیں جان چھڈان واسطے سوچ لیندے او کہ جی میں فلانے نوں حج کرا تا، میں اپنی تھاں تے فلانے دے 30 روزے رکھا تے، اوہ زیادہ اہم نیں کہ ایہہ زیادہ قابل قدر خدمت اے دین تے انسانیت دی، کہ جیہدے چ تسیں انسانیت دی بھلائی کرو۔ جدوں تسیں انسانیت دی بھلائی کرو گے اور دین دے پرچم لے کے بھلائی کرو گے تے اسلام دا وی سر بلند ہوئے گا، دنیا چ اسلام دی وی قدر ہوئے گی۔ اج مدر ٹریسا دیاں تعریفاں اس گلوں نہیں ہوندیاں کہ اوہ کرسچن سی، اس گلوں ہوندیاں نیں کہ اوہنے سوشل ورک کیتا، فلاحی کم کیتا۔ اک اوہ جیہڑی روتھ سی، جیہنے ایتھے کوڑھ دا، جذام دا علاج کیتا آ کے اور پوری اپنی جوانی پاکستان نوں دے دتی۔ اج اوہ یاد آندی، تے جدوں اوہ یاد آندی اے تے ظاہر اے اوہدا کریڈٹ فیر اوہدے مذہب نوں وی جاندا اے، اوہدے دین نوں وی جاندا اے۔ تے ساڈے جنے وی مسالک نیں، ایہناں ساریاں دا، کوئی مسجداں تے پیسے بے شمار لائی جاندا اے، ماربل دے پتھر، اوہ شہنشاہاں دے، کوئی امام بارگاہاں تے پیسے بے شمار لائی جاندا اے۔ او بھائی، شہنشاہاں دے شہنشاہ نوں تہاڈے اینے کو چھوٹے چھوٹے پیسیاں دی ضرورت نہیں اے، کوئی لوڑ نہیں اے اوہنوں۔ اوہنوں لوڑ اے کہ تسیں دوجی انسان، تہانوں اگر اوہنے پیسہ دتا اے تے اوہ امتحان لے رہیا اے کہ تسیں دوجی انسانیت دے یا دوجی مخلوقات جیہڑیاں زمین تے وسدیاں نیں، تسیں اوہناں دا کنا خیال کر رہے او۔ ایہہ نائب بنا کے بھیجیا تہانوں، خلیفہ بنا کے بھیجیا دنیا تے، تے اوہدے واسطے تسیں کی کم کر رہے او؟ تے ایہہ ساریاں چیزاں نیں۔ تے اگر کوئی دوست، جیہڑیاں میں دسنیاں چاہ رہیا ساں، تے اگر کوئی دوست ایہناں چیزاں دے وچ کوئی سمجھدا اے کہ اوہ کوئی واقعی انسانیت واسطے کم کرنا چاہندا اے، دین دی سربلندی واسطے کم کرنا چاہندا اے، تے اوہ میرے نال نہ سہی، اپنے طور تے علیحدہ تے علیحدہ اس اپنے شہر چ اس طرح دے کم کرے کہ جیہدے نال واقعی انسانیت دی فلاح ہوئے اور دین دی سربلندی ہوئے۔ دنیا باہروں ویکھ کے، غیر مسلم ویکھ کے کہن کہ ہاں بھئی، ایہہ مسلمان ایہہ کم کر رہے نیں، دیکھو ایہہ کنا اچھا معاشرہ ایہناں دے ایہناں کماں دی بدولت بن چکیا اے یا بن رہیا اے۔ تے ایہہ چیز میں چونیاں واسطے پلان کیتی۔ اگر کوئی دوست اس سلسلے چ کوئی تعاون کرنا چاہے، میرے نال شیئر کرنا چاہے اس دے فنڈز، تے اوہ چونکہ اک وڈا پروگرام اے تے اوہ مینوں رابطہ کر سکدا اے، اور اگر کوئی نہیں کر سکدا تاں وی کوئی حرج نہیں اے، اوہ اپنے علاقے چ کرے، اور جو وی کر سکدا اے، کوئی سروسز دے سکدا، سروسز دے دے، کوئی والنٹیئر ورک کر سکدا، اوہ کر دے۔ تے لیکن اس چیز نال لڑن دی ضرورت اے۔ ایہہ ساڈی قوم نوں برباد کر رہی اے چیز، ساڈا مستقبل تباہ کر رہی، ساڈی آن والیاں نسلاں نوں تباہ کر رہی اے۔ ایہدے واسطے پلیز کچھ کرو۔ رب راکھا۔